جی، دوہڑا مکرر۔ جی، میں پیش کردا۔ ماشاءاللہ۔ معزز سامعین، گلاں پیار دیاں۔ گلاں پیار دیاں۔ سن کے جی، سن۔ انہاں وی سنانیاں۔ ہائے۔ تے میں تھوڑا اگے پرائیویٹ مسئلہ۔ یوسف سائیں کتھے بہہ کے سوچ کے لکھدا ہے۔ بس جی۔ ہاں۔ سہ مال ہے جیہڑیاں سجناں۔ ہائے ہائے۔ سہ مال ہے۔ بلکہ لکھ مال ہے جیہڑیاں سجناں۔ لکھ مال ہے جیہڑیاں سجناں تے، اوہا راہ اچ سٹ کے ٹر گئے۔ تے میں سنیا ہے مالک مرضیاں دے توڑ آئے ہوئے ہٹ کے۔ تے کدے ٹر گئے، ٹر گئے رب جانے۔ اچھا۔ میرا تخت الٹ کے ٹر گئے۔ او جنہاں پچھے یوسف پکھی واس سدایا ہے، کل پکھیاں پٹ کے۔ جی، جی۔ دس پوے جے کملیاں اکھیاں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ دس پوے جے کملیاں اکھیاں نوں، ہنے نپ کے پیر مراں۔ جیو، جیو، جیو۔ جھٹ بہن دا موقع مل جاوے، اوں دل دے درد سناں۔ ہر روز زیارت ہوندی ہئی، ہر روز زیارت ہوندی ہئی، ہن گئیاں ہن ترس نگاہواں۔ اچھا۔ ایہو فکر اے کملی کومل نوں، متے وچھڑی نہ مر۔ جی، جی۔ گلاں پیار دیاں، جواب چنگے۔ نمبر کوئی نہ۔ ہر اہل دل دے لکھن آلا، واہ لیکھ عجیب چا لکھدا۔ اچھا۔ ہر اہل دل دے لکھن آلا، بہت اچھا جی، بہت اچھا۔ واہ لیکھ عجیب چا لکھدا ہے۔ ساہ ساہ تے جملے تنگیاں دے انجے با ترتیب۔ انجے سمجھ ضروری نہ ساڈے نال۔ اچھا۔ انجے سمجھ ضروری نہ ساڈے نال، اکا لفظ غریب چا لکھدا ہے۔ اور رب یوسف چنگیاں بندیاں دے کیوں الٹ نصیب چا لکھدا ہے۔ ہائے، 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 ہائے۔ رو پاؤن وڈی گل کوئی نہیں۔ اہل درداں دی نشانی ہوندی ہے۔ معزز سامعین، بہت بہت شکریہ۔ تسی ذوق نال سن رہے ہو۔ انشاءاللہ کوشش کراں گے تہاڈی توقع تے پورا اترنے دی۔ بھائی جی، ذرا ایہدے وی نا سن۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ گلاں پیار دیاں۔ او کرن یا میں ایہہ نہیں، پیار دیاں سنو نا، تسی تے غصے چ آ گئے، رونا شروع کر دتا۔ ماڑی نا، بسم اللہ، بسم اللہ۔ گلاں پیار دیاں۔ جی، جی، پیار دیاں گلاں۔ ربا سوہنیا صدقہ پنجتن۔ اچھا۔ ربا سوہنیا صدقہ پنجتن دا، میری کر منظور دعا۔ جی، دعا منظور۔ مینوں وچھڑیا دلبر مل جاوے، کر ہجر دی ختم سزا۔ واہ، واہ۔ جیہدی دید نوں اکھیاں ترس گئیاں، جیہدی دید نوں اکھیاں ترس گئیاں، او مکھ ہک وار وکھا چا۔ جیہدی خاطر کومل رل گئی اے، او وچھڑیا سجن ملا چا۔ سجن ملا چا۔ گلاں تے پیار دیاں۔ گلاں پیار دیاں۔ یہ دوبارہ۔ جی، گلاں پیار دیاں۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ جی، سامعین پیش نظر کرو۔ جی۔ جی، شہزاد ملک دی فرمائش۔ جی، جی، دوبارہ پیش کرنی۔ ربا سوہنیا صدقہ پنجتن دا۔ ربا سوہنیا صدقہ پنجتن دا، میری کر منظور دعا چا۔ مینوں وچھڑیا دلبر مل جاوے، کر ہجر دی ختم سزا۔ جیہدی دید نوں اکھیاں ترس گئیاں، جیہدی دید نوں اکھیاں ترس گئیاں، او مکھ ہک وار وکھا چا۔ جیہدی خاطر کومل رل گئی اے، او وچھڑیا سجن ملا چا۔ یوسف سائیں، کومل رلنی نہیں چاہیدی۔ ایہہ ویکھو، رلے کیوں؟ یوسف بھائی، ہاں؟ وچھڑیا سجن ملا چا۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ ہنے وچھڑیا ملدا۔ جیہدے کان کائنات بنائی ہائی آ، اس پاک نبی دا ناں ہے۔ جی، جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیہدے کان کائنات بنائی ہائی آ۔ بنایا، بنایا۔ مسلماناں واسطے۔ بڑا وڈا۔ منکراں واسطے نہیں ہے۔ جیہدے کان کائنات بنائی ہائی آ، اس پاک نبی دا ناں ہے۔ تے جس یار دیاں تعریفاں وچ چا بھیجیا پاک قرآن ہے۔ واہ جی واہ۔ تے اوہدا صدقہ مینوں سجن، اوہدا صدقہ مینوں سجن ملا، پئی ترٹدی ساہ دی لاہ ہے۔ یوسف مرتا تھا۔ جی کومل۔ تہاڈے میرے دکھ پئے رلدے۔ ایہہ انگلاں مہربانی کرو۔ مہربانی۔ جی، جی۔ تہاڈے میرے دکھ پئے رلدے ہن، دکھ سانجھے کرن والے۔ تہاڈے، تہاڈے، تہاڈے۔ دکھ والے دے کی دکھ؟ جیو۔ تہاڈے میرے دکھ پئے رلدے ہن، دکھ سانجھے کرن لئیے۔ کرو جی، کرو جی۔ کٹھے ہو کے اپنیاں سجناں دا کٹ یار ہجر نہ لئیے۔ ہائے، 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 مارے، مارے۔ قائم ہو کے کومل صدق اتے، قائم ہو کے کومل صدق اتے، مل سجن دا در نہ لئیے۔ او لوکو، وکھریاں سجن دی راہواں وچ پا نکا جیہا گھر نہ لئیے۔ نکلے گھر۔ پوری کوٹھی لگسی۔ جی، جی۔ سیف الرحمان شہزاد ملک دی فرمائش تے دوبارہ پیش کرنی آں۔ ماشاءاللہ۔ تہاڈے میرے دکھ پئے رلدے۔ رلن دے۔ تہاڈے میرے دکھ پئے رلدے ہن، دکھ سانجھے کر نہ لئیے۔ کٹھے ہو کے اپنے سجناں دا کٹ یار ہجر نہ لئیے۔ قائم ہو کے کومل صدق اتے۔ ہائے، ہائے، زندگی۔ قائم ہو کے کومل صدق اتے، مل سجن دا در نہ لئیے۔ ملو، ملو۔ او لوکو، وکھریاں سجن دی راہواں وچ پا نکا جیہا گھر نہ لئیے۔ یوسف سائیں، نکا جیہا گھر آ سی۔ بندہ کون ہووے جیہڑا رل گیاں دی او گل ڈھول نوں جا کے دسے۔ بہت شکریہ۔ جس طرح تسی درد نال سن رہے ہو، جس طرح درد نال سن رہے ہو، انشاءاللہ کوشش کراں گے۔ بندہ کون ہووے او جیہڑا رل گیاں دی او گل ڈھول نوں جا کے دسے۔ تے توں جدن دا ٹریا ایں وطن اتوں، دکھی ڈنگ پئے کٹدے نی دسے۔ تے آکھی نین سنیہا دیندیاں واری، آکھے نین سنیہا دیندیاں واری، ہنی وانگ بدلدے وسے۔ آ وطن اتے سائیں یوسف دا او پئے ہار پنیندے۔ جی بلے، جی بلے۔ آ وطن اتے سائیں یوسف دا پئے ہار منیندے نی کسے۔ مکرر، مکرر، مکرر۔ او بھائی، گلاں پیار دیاں سن کے، تسی پتہ سڑے ہوئے اندروں، تہاڈی مہربانی۔ برداشت، گلاں پیار دیاں۔ سڑیا ہویا ہی بندہ مشاعرے چ پاندا۔ گلاں پیار دیاں سن کے بھائی۔ ریمبو صاحب۔ جی، بسم اللہ بھائی۔ سڑیا ہویا بندہ ہی ریمبو صاحب مشاعرے چ باندا۔ بھائی جی۔ تھوڑا ایہہ ساڈی عوام دی وی گل سن کے۔ تھوڑا جیہا ماحول چینج کردے ہاں۔ گلاں۔ کم سہج ہے چھوڑ کے گلی تیری، او تیری دید دی خاطر۔ ہائے! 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 کم سہج ہے چھوڑ کے۔ بسم اللہ۔ واہ جی واہ۔ گلی تیری چ تیری دید دی خاطر بہی دا اے۔ چلو ہنے دس پوسیں اکھیاں نوں، اسے آس تے جیندے۔ ہائے، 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 منا چھڈے۔ تے طعنے مہنے ملک دے جھل جھل کے۔ انجے گل ہے۔ طعنے مہنے ملک دے جھل جھل کے، منہوں ست بسم اللہ کہی دا اے۔ او بھاویں یوسف نال نہ بولیا کر، تینوں شکر اے ویکھ تاں لئی۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ بھائی، گلاں پیار دیاں سنو تسی، گلاں پیار دیاں سنو۔ جی کومل۔ بسم اللہ، بسم اللہ۔ میں وی دسی اے، تسی وی درداں دی۔ اچھا۔ میں وی دسی اے، تسی وی درداں دی، کجھ رام کہانی دسو۔ دسو۔ ہائے، ہائے، ہائے۔ کتھوں لبھی اے فر فر ہنجواں دی، او خاص نشانی دسو۔ جیو، جیو۔ میں کومل تہاڈے پیار اتے۔ اچھا۔ میں کومل تہاڈے پیار اتے دیواں کی قربانی دسو۔ کتھے وسدا ہے اج کل یوسف سائیں تہاڈا دلبر جانی دسو۔ دلبر جانی تے اے بیٹھا ہویا نا، گلاں پیار دیاں تینوں سناندا ہے۔ اگے تے صرف روایا ہے، ہن تینوں ہساندا ہے۔ اسی، جیو۔ اسی بے قدراں نوں دل دے کے او ہو گئے ہیں ہولے ککھ توں۔ ہائے، ہائے، ہائے۔ اسی بے قدراں نوں دل دے کے ہو گئے ہیں ہولے ککھ توں۔ تے اج کوڈیوں سستے ہوئے پئے ہاں، کدی قیمتی ہاسے۔ تے ازما لیا ہے تن اپنے تے۔ انجے گل۔ ازما لیا ہے تن اپنے تے۔ جیو۔ ہاں سنیا لفظ ملخ توں۔ او کوئی یوسف پیار دے معاملے وچ ڈھل شالا ڈھوے نہیں کسے دی اکھ۔ ہائے، ہائے، ہائے۔ ازما لیا ہے تن اپنے تے۔ جی، جی۔ ہاں سنیا لفظ ملخ توں، کوئی یوسف پیار دے معاملے وچ شالا ڈھوے نہیں کسے دی اکھ۔ واہ جی واہ، کیا بات۔ جی میڈم۔ تہاڈے میرے دکھ پئے رلدے۔ اچھا۔ آپس دکھ رل گئے، اسی کی کرن ڈاکٹر؟ تہاڈے میرے دکھ پئے رلدے ہن۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ۔ بہت اچھا، بہت اچھا۔ دکھ سانجھے نال۔ منائے، منائے، منائے۔ بہت اچھا، بہت اچھا۔